سلام دیے۔ نمبر 2 اللہ دا قرآن سے مات فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے جتنے اساں دنیا تے نبی تے رسول مبعوث فرمائے، کوئی ایک علاقے دا نبی بن کے آیا، کوئی ایک پنڈ دا نبی بن کے آیا، کوئی ایک بستی دا نبی بن کے آیا، کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا۔ عرشاں والے ربا اسی آمنہ دے لال دے بارے سوال کرنا چاہنے ہیں۔ تیرے پاک پیغمبر علیہ السلام آپ دا دائرہ نبوت کنہ کوئے؟ آپ صرف عربیاں دے نبی نے، عجمیاں دے نبی نے، کالیاں دے نبی نے کہ گوریاں دے نبی نے، شمال والیاں دے نبی کہ جنوب والیاں دے نبی، مشرق والیاں دے نے کہ مغرب والیاں دے نبی۔ اللہ تیرے پاک پیغمبر دا دائرہ نبوت کنہ ہوئے؟ اللہ ذوالجلال فرما رہے ہیں او سادہ دی گل دے 86 والے ہو، سادہ دی گل ہے۔ فرمایا قیامت دیاں دیواراں تک جتوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک محمدی مصطفی ہوئے گی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ جتوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک آمنہ دے لال دی مصطفی ہوئے گی۔ اور قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے قل یا ایوہ الناس، قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا۔ خصوصیت وے صرف آمنہ دے لال دیے، آپ ساری کائنات بلکہ قیامت تک دے آن والے انسانہ واسطے آپ نبی بن کے تشریف لے آئے نے۔ نبوت اور رسالت دا دروازہ مصطفیٰ تے بند ہو گیا، ہن کوئی نبی آ سکدا؟ ہولی ہولی بول دے تو اڈیج بھی کوئی گڑبڑ لگ دیئے بھئی ہون کوئی نبی آ سکدا؟ اور گج کے بولو آ سکدا؟ نبوت اور رسالت دا دروازہ مصطفیٰ تے بند ہے۔ نبی علیہ السلام نے فرمایا میرے تو بعد 3 بندے ایسے ہون گے جیڑا دعوی نبوت کرنگے تے سونے ہو انہیں تو کنے کو سچے ہون گے؟ آمنہ دے لال فرماندے نے 3 جھوٹے ہون گے، 3 جھوٹے ہون گے، قذاب ہون گے، مفتری ہون گے، لانتی ہون گے۔ نبی ہو سکدے؟ ساڈا پنجاب دا ایک بدبخت مرزا قادیانی او دا بھی دعویٰ میں یہ نبی ہیں۔ اچھا کئی ساڑھے بیلی پتہ کیا اندر اکھوں پہنگا سی، کانا سی، لچا سی، لفنگا سی۔ میں کہا وہ تے چلو خوبیاں خیر نہ لو دے ساریاں ہے ہی سن تے انج اگر اے نام ہی ہندہ ایڈی ایڈی موٹی ہو دی اکھ ہندی وہ 6 فٹ لمبا ہو دا قد ہندہ تے ویکھنو بڑا حسین و جمیل ہندہ، پھر نبی ہو سکتا سی؟ وہ بولو پھر نبی ہو سکتا؟ پھر بھی نہیں سی ہو سکتا۔ بلکہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ انہوں دا قول ہے کہ اگر کوئی بندہ نبوت دا دعویٰ کرے اور نبوت دا دعویٰ کرن دے بعد انہوں کوئی بندہ پوچھے بھئی تیری نبوت دی دلیل کی ہے، فرماندے نے وہ بھی دائرہ اسلام چو خارج ہو جائے گا۔ تینوں مصطفیٰ دی نبوت اینا بھی یقین نہیں، اینا بھی یقین تے اعتماد نہیں کہ اللہ نے آمنہ دے لال تے نبوت اور رسالت دا دروازہ بند کیتا اور قیامت تک واسطے اعلان فرمایا ما کان محمد ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین
وَقَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا۔ اللہ نے نبی پاک دے نبوت اور رسالت دا دروازہ بند کر دیتا ہے۔ ان قیامت تک لوگوں کوئی نبی نہیں جے آ سکدا کوئی، اور اے صفت اے خصوصیت بھی صرف مصطفیٰ دے ہی سے آئیے اور کسی نبی دے ہی سے نہیں آئے۔ میں نہ جتنے اللہ دے پیارے آئے، آدم علیہ السلام دے سر مبارک تے نبوت دا تاج، جناب نوح دے سر تے نبوت دا تاج، حضرت خلیل اللہ دے سر تے نبوت دا تاج، ذبیح اللہ کلیم اللہ تے جناب روح اللہ علیہ السلام انہاں دے سر تے نبوت دے تاج نے۔ جدو آمنہ دے لال دیاں واریاں آیا، اللہ نے میرے پیغمبر دے سر تے دو تاج رکھے نے، ایک نبوت دا تاج ہے، دوجا ختم نبوت دا تاج ہے۔ ایک نبوت دا تاج، دوجا ختم نبوت دا تاج ہے، اور حقیقت بھی یہ ہوئی ہے۔ او ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہمار آیا، نواہن نبی جاگتے آ کوئی نہیں سکدا، نواہن نبی جاگتے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا۔ اور جتھے رات معراج سرکار پہنچی، جتھے رات معراج سرکار پہنچی، ستا فلکانو چیر جا پار پہنچی، مقام اس دے نبیان چو جا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا۔ اور پھرن پیر جاگتے جی میں برساتی نے ڈڈیاں، پھرن پیر جاگتے جی میں برساتی نے ڈڈیاں، اور دعوے ہزاراں تے پگانے وڈیاں، پر روڑا نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، اور روڑا نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے، انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڈے والوں کروڑ